میرے آقا نے فرمایا ادیبو اولادکم سلاسا سلاسا خصال. حضور فرماندے نے غلامو اپنی اولاداں نو تین شیواں ضرور سکھاؤ. انہاں نو کالج پڑھاؤ، سکول پڑھاؤ، یونیورسٹی پڑھاؤ، آئی کام بی کام، پی ایچ ڈی کرواؤ، ڈاکٹر بناؤ، انجینئر بناؤ، پائلٹ بناؤ، جو مرضی بناؤ، لیکن ایدے نال نبی پاک نے فرمایا اپنی اولاد نو تین شیواں ضرور سکھانی. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم او تین شیواں کیڑیاں؟ میرے نبی فرمایا پہلی شے، بڑی توجہ کریا جے، اے گلاں یاد ہو گئیاں تے اپنی اولاداں دی تربیت اساں انج کر لئی ساڈا معاشرہ انشاءاللہ سمر جائے. حضور فرمایا پہلی شے حب نبیکم، جو مرضی اولاد نو پڑھا، جو مرضی سکھا، لیکن سب تو پہلا اپنی تینوں اپنے پتر نو اپنے نبی دی محبت سکھا، اپنے نبی دی محبت سکھا. اے جو مرضی پڑھ جائے، لکھ جائے، جو مرضی بن جائے، لیکن اے بے ادب نہیں ہونا چاہیے رسول اللہ دا. اے دے دل وچ مصطفیٰ دا پیار ہوے، مصطفیٰ دی عزت ہوے، نبی دا عشق ہوے. میں جدوں عشق رسول اے دے دل وچ ہوے گا، ایدی دنیا بھی سمجھ جائے گی آخرت. اپنے نبی دی محبت سکھاؤ. دوسرے نمبر تے حضور فرماندا وحبا اہل بیتی، فرمایا دوسرے نمبر تے اپنی اولاد نو جو مرضی سکھا، لیکن ایدے نال نال اپنے نبی دی اہل بیت دی محبت بھی سکھا. اپنے نبی دی اہل بیت دا پیار سکھا، محبت سکھا، انہاں نو اہل بیت دا ادب سکھا. جدوں اہل بیت دا محبت پیار انہاں دے سینے چ ہوے گا، پھر بھی انہاں دی دنیا بھی سمر جائے گی، قبر و حشر بھی سمر جائے گی. تیسرے نمبر تے میرے آقا فرماندے نے وتلاوت القرآن، انہاں نو قرآن پڑھنا سکھاؤ، انہاں نو قرآن پڑھنا سکھاؤ. اج ساڈے دلاں چوں یہود و نصارا نے نبی دی محبت نو کڈ دتا، نبی دی اہل بیت دی محبت نو کڈ دتا. ساڈے دلاں چوں قرآن دی تلاوت دی محبت نو نکال دتا. اج قرآن غلاف وچ لپیٹ کے الماری وچ رکھیا سی، سال ہا سال گھراں وچ قرآن کھولن دی زحمت محسوس نہ کیتی، قرآن نو کدے پڑھیا نہیں. جدوں باپ یا ماں قرآن نہیں پڑھدی، پھر اولاد بھی قرآن نہیں پڑھدی. میرے نبی فرمایا انہاں نو نبی دی محبت سکھاؤ، اہل بیت دی محبت سکھاؤ، قرآن پڑھنا سکھاؤ. جدوں قرآن پڑھنا آئے گا، پھر انہوں پتہ چلے گا ماں باپ دا ادب کیویں کرنا ہے. جدوں قرآن پڑھنا سکھائے گا، پھر انہوں پتہ چلے گا بڑے نال گل کیویں کرنی ہے، چھوٹے نال پیار کیویں کرنا ہے، جھوٹ نہیں بولنا، زنا تو بچنا ہے، سود تو بچنا ہے، نماز پڑھنی ہے، قرآن پڑھنا ہے. یہ سارا کچھ وہ تو پتہ چلے گا جدوں تیرا پتر تیری بیٹی قرآن پڑھن والی ہوے گی. دارا اپنا اولاداں نو پائلٹ بنا، انجینئر بنا، انہاں نو ڈاکٹر بنا، لیکن سارے کچھ دے نال انہاں نو قرآن پڑھنا سکھا. جدوں قرآن پڑھن گے تیرے دل وچ نبی دا پیار بھی آ جائے گا، نبی دی اہل بیت دا پیار بھی آ جائے گا. اج افسوس ہے وے، اج ماں قرآن نہیں پڑھدی، تھی بھی قرآن نہیں پڑھدی، ماں نماز نہیں پڑھدی، تھی کیویں نماز پڑھدی. جدوں بیٹا قرآن پڑھن والا ہوے گا، باپ قرآن پڑھن والا ہوے گا، پھر پتر بھی سویرے فجر دی نماز پڑھ کے جدوں قرآن کھول کے پڑھے گا، ماں گھر وچ قرآن نماز پڑھ کے قرآن کھولے گی،
ایدی مسلح پاکے نماز پڑھ کے حجر کیتے جدو قرآن کھول کے ایک سطر ہی پڑھ لے گی اللہ قرآن دی تلاوت دا صدقہ ہر وچ رحمتاں دا نزول فرما دے جدو ماں قرآن پڑھن والی ہوئے پھر پتر غوث پاک ورگے دادا صاحب ورگے ہوندے نے جدو ماں قرآن پڑھن والی ہوئے پھر پتر حسین لجپال بن کے نیزے دی نوک تے چڑھ کے بھی قرآن دی تلاوت کردا بن اپنی اولاداں نوں قرآن سکھا حضور فرمایا اے تین چیزاں اپنی اولاداں نوں ضرور سکھانیاں نے نبی دی محبت نبی دی اہل بیت دی محبت اور قرآن پڑھنا اے تین شیواں آ گیاں سمجھو نسلاں سدھر جان گیاں اے دنیا بھی سمجھ جائے گی قبر و حشر بھی سمجھ جائے گی